اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ مَكَّنَّاهُمْ فِي مَاءٍ مَكَّنَّاكُمْ فِيهِ وَجَعَلْنَا لَهُمْ سَمْعًا وَأَبْصَارًا وَأَفْئِدَةً فَمَا أَغْنَى عَنْهُمْ سَمْعُهُمْ وَلَا أَبْصَارُهُمْ وَلَا أَفْئِدَتُهُمْ مِنْ شَيْءٍ إِذْ كَانُوا يَجْحَدُونَ بِآيَاتِ اللَّهِ وَحَاقَ بِهِم مَا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ۔ بارگاہ رب العزت دے اندر حمدہ نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ سیدنا محمد وعلی سیدنا محمد بارک وسلم صلاۃ والسلام علیکم یا رسول اللہ وعلی سیدنا محمد بارک وسلم السلام علیکم یا رسول اللہ وعلی الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ لولا سيدنا دولا سيدنا محمد صلاة والسلام علیکم یا رسول سبق یا حبیب اللہ سیدنا محمد وعلی سیدنا محمد بارک وسلم السلام علیکم یا رسول اللہ وعلی سبق یا حبیب اللہ۔ اللہ پاک نے ارشاد فرمایا وَلَقَدْ مَكَّنَّاهُمْ فِي مَاءٍ مَكَّنَّاكُمْ فِيهِ کہ اساں انہاں نوں او طاقت اور قوت بخشی سی جڑی اساں تانوں نہیں دتی۔ وَجَعَلْنَا لَهُمْ سَمْعًا وَأَبْصَارًا وَأَفْئِدَةً اور اساں عطا کیتے سے انہاں نوں کن، اکھاں اور دل۔ فَمَا أَغْنَى عَنْهُمْ سَمْعُهُمْ لیکن انہاں دے کسے کم نہ آئے انہاں دے کن، ولا ابصارہم اور نہ انہاں دیاں اکھاں، ولا آفدتہم من شیء اور نہ انہاں دے دل، اذ کانوا یجحدون بآیات اللہ کیونکہ وہ انکار کردے سن اللہ دیاں آیتاں دا، وحاق بہم ما کانوا بہ یستہزئون اور احاطہ کر لیا انہاں دا اس عذاب نے جس دا وہ مذاق اڑا دے ہوندے سن۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جڑے لوگ تواڈے تو پہلے گزرے سن اسی انہاں نوں بڑی قوت اور طاقت عطا فرمائی سی، اور انہاں نوں کان دتے، اکھاں دتیاں، دل دتا۔ تیناں چیزاں دا اللہ پاک نے ذکر فرمایا ہے کہ انسان دے وجود دے اندر اس دی نقش اور صورت اور جسم دے اندر اللہ پاک نے ہر شے اللہ دی ذات پاک دی اس جسم دی عطا و بخشش ہے، لیکن اتھے ذکر جڑا فرمایا گیا ہے فرمایا کہ اکھاں، کن تے دل اساں انہاں نوں عطا کیتا۔ فما اغنا عنہم سمعہم نہ تا انہاں دے کن انہاں دے کم آئے اور نہ ہی انہاں دیاں اکھاں اور نہ ہی انہاں دا دل، انہاں تناں نے انہاں نوں کوئی فائدہ نہ دیتا۔ اس تے تساں اے غور کرنا ہے کہ جڑے اللہ دی ذات پاک نے انسان دے جسم دے چے حواس عطا فرمائے نے، اللہ پاک فرمایا کہ اے انسان نوں فائدہ دیندے نے، لیکن انہاں نوں کسے شے بھی انہاں دا فائدہ نہ دیتا۔
انہاں ہزاراں گلاں سنیاں، ساری زندگی سنتے رہے، لیکن جیڑی گل سننی سی کناں نے وہ انہاں نہ سنی، نہ نصیب ہوئی، اور اکھاں نے ویکھدے رہے، ساری زندگی نظر لائی رکھی، ویکھدے رہے، استعمال کرتے رہے، لیکن جو انہاں ویکھیا سی انہاں دے واسطے وہ فائدہ مند ثابت نہ ہویا، اور نہ ہی انہاں نو دل نے کوئی فائدہ دیتا۔ تو مالک کریم نے نہ تیناں چیزاں دا ذکر کر کے فرمایا کہ تیرے جسم دے وچ جڑے تین چیزاں نے، دل ہے، اکھاں ہیں، کن ہیں، اور دوسرے حواس دا بھی اسی طرح ہی ہے، کہ وہ تیرے واسطے ایک فائدے دے واسطے تینوں دتے گئے نے۔ تو کائنات دی ہر شے نو ویکھیا بھی، سنیا بھی، تے اپنے آپ نو آکھدا ہے میں سمجھیا بھی ہے، تے ہتھاں دے وچ قوت بھی ہے، انہاں دے نال میں بڑے بڑے کام کیتے نے، پیراں دے نال بڑا ٹر کے گیا واں، بڑا بڑا سفر طے کیتا ہے، لیکن جس چیز نے تینوں فائدہ دینا ہے وہ تو نہ کہ اگر کیتا تے تو ساری زندگی اپنی ناکام گزار رہی ہے۔ تو مالک کریم نے فرمایا کہ انہاں نو کیوں انہاں چیزاں نے فائدہ نہ دیتا؟ فرمایا کہ اذ کانوا یجحدون بآیات اللہ ہے، وہ اللہ دی ذات پاک دیاں آیتاں دا انکار کرتے سن، کوئی فرمان آوے ان دا انکار کیتا، یا اللہ دی ذات پاک دی تخلیق دی تے جیڑی جیڑی چیز بطور نشان پیش کی، اللہ پاک نے فرمایا سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم، کہ اسی تانوں اپنیاں نشانیاں وکھاواں گے تواڈے اپنے جسماں دے وچ اور اپنے زمین و آسمان دے وچ، آفاق دے وچ۔ تو انہاں ویکھیا سارا کچھ ہی، لیکن اللہ دی ذات پاک دیاں نشانیاں نے انکار کرتے رہے، انہاں نے رہنمائی حاصل نہ کیتی کہ اینوں ویکھ کے تے نے مینوں لے جانا کس پاسے، سوچنا میں کی ہے۔ مولانا روم فرماندے نے، جناب فرماندے نے بہر دیدہ روشنا یزدان فرد، شش جہترا مظہر آیات کرد، کہ جنہاں نو اللہ دی ذات پاک نے روشن اکھاں عطا کیتیاں نے، تو اس یزدان فرد نے جڑیاں انہاں نو ویکھن دی قوت عطا کیتی ہے، انہاں کی ویکھیا شش جہترا مظہر آیات کرد، مشرق مغرب شمال جنوب فوق تحت جتھے بھی انہاں ویکھیا ہے تے انہاں میرے مظاہر نو پہچانیا ہے کہ اے حسن ہے میرے مالک کریم دا جڑا ہر شے دے وچ نظر آندا پیا ہے۔ اے تا انہاں دی اکھاں نے ویکھیا۔ بہر دیدہ روشنا یزدان فرد، شش جہترا مظہر آیات کرد۔ اور پھر مولانا جامی نے جہاں فرماندے نے کہ مولانا جامی نے ارشاد فرمایا از حسن ملی خود، از حسن ملی خود شور بجہاں کر دی، ہر زخمی بسم اللہ مصروف فخاں کر دی، کہ کائنات دا جڑا ذرہ ذرہ ہے وہ اللہ دی ذات پاک دے بے مثل حسن دے اتے دلیل بنیا کھڑا ہے۔ تو فرمایا از حسن ملی خود شور بجہاں کر دی، کہ اس نے اس جہان دے اندر، جہان رنگ و بو دے اندر ایک شور برپا کر دیتا ہے، ہر زخمی بسم اللہ مصروف فغاں کر دی، کہ جنوں نظر آیا بسمل دی طرح کہ ان دے زبان دے وچوں دل دے وچوں ایک سوز و ساز، میرے حضور نے فرمایا درد سوز ہے بندگی عاشقاں دی، جس دا بے حساب ثواب ہے۔ تو
تو مالک کریم نے ارشاد فرمایا کہ اکھاں تے کن تے دل کہ وہ طاقتور بھی سن، فاتح بھی سن، دنیا دا نظام بھی چلا دے سن، لیکن بارگاہ خدا بندی دے وچ انہاں نوں کوئی شے نے انہاں چیزاں نے فائدہ کیوں نہیں دیتا کہ انہاں دے دل دے اندر نور ایمان بھی موجود نہیں سی۔ جس وقت ایمان دل دے اندر موجود نہ ہوئے اور اس دی شعا حواس خمسہ دے وچ نہ جاوے تو او دل بھی انا ہوندا ہے اور وہ کن بھی کسے کم دے نہیں اور نہ وہ اکھاں کسے کم دیاں نے کہ انہاں جو کچھ ویکھیا انہاں فانی نو ویکھیا ہے، انہاں باقی نو پہچانیا نہیں۔ اگر اس دے نال اس دے مالک نو پہچان لیندے تو وہ اکھاں بے مثل بن جانیاں سن، دل بھی بے مثل ہو جانا سی، اور جڑے کن نے نا وہ بھی بے مثلیت دا مطلب ہے کہ جہی چیز اس نو ایمان دے نور دے نال حاصل ہوئی ہے وہ ہر کسے نو حاصل۔ اس دے اُتے مولانا روم نے ایک حکایت لکھی ہے تے بڑی مشہور وہ حکایت ہے، تسی وہ سندے بھی رہندے جے، لیکن اج میں اس دا ایک ہور حصہ پڑھن لگا ہاں تو اس دا میں ربط بھی ملا دینا۔ تو جناب فرماندے نے کہ جنگل دے اندر ایک قبیلہ رہندا سی اور اس دے اُتے غربت و افلاس سی کہ اس دا جڑا قبیلے دا مالک سی وہ کچھ کم نہیں سی کردا، نکھٹو سی۔ بڑی لمبی حکایت ہے۔ تو انہاں دا آپس وچ ایک گفتگو چلدی رہے بھی تو کو کم کیتا کر، کوئی روزی کمایا کر، کوئی بچیاں دا دھیان کیتا کر دیاں کراں دیاں۔ وہ اس گل دے اتے آمادہ ہو گیا کہ میں کرنا وا پہ مینوں تو دس بھی میں کی کراں۔ انہیں آکھا تو یہ کر بھئی آپاں جنگل وچ رہنے ہاں تے کوئی اپنے کول ہور تا تحفہ ہے کوئی نہ بھئی جڑا اسیں بادشاہ دے کول لے جاویے، تو ایتھوں پانی ہے بارش دا اپنے کول تے او تو گھڑے دے وچ پا لے تے بادشاہ دے کول تحفہ بنا کے لے جا۔ اس نے بادشاہ دے کول او تحفہ تو پانی دا لے جا تے اس نوں جا کے پیش کر دے۔ انہیں آکھا کہ میں بغیر ہیلے بہانے تو کیویں جا سکنا؟ انہیں آکھا ہیلا بہانا ہی ہوئی ہے کہ اے پانی دا گھڑا ہے تے تو لے جا۔ تے دوسرا انہیں آکھا کہ بادشاہ جس وقت میدان کرم دے وچ ہوندے نے نا تے وہ جنی بے سر و سمانی تے غربت تو اپنی پیش کریں گا زیادہ اونی مہربانی تیرے تے بہتی ہوئے گی کہ اس دی بارگاہ دے وچ جڑی شے سب تو زیادہ پسند کیتی جاندی ہے نا وہ پسند کیتی جاندی ہے جنہ تو زیادہ مفلسی آپ دے نوں ثابت کر سکے نا بس انہاں وہ تیرے تے کرم بہتا کرے گا۔ انہیں آکھا گل تے ٹھیک ہے پر میرے مفلسی نو پیش کرنے واسطے کوئی گواہی دی بھی تو ضرورت ہے، صدق مقال بھی چاہیدہ ہے کہ میں اگر صدق مقال زبان دے نال تے سچی گل کراں تے میرے دل دے اندر وہ چیز موجود نہ ہوئے تو پھر وہ میرے حال جڑا میری گواہی وہ ظاہر دے اتے کیویں بنے گا، ظاہر میرے حال دل دے اتے گواہ کیویں بنے گا۔ اس واسطے کوئی ایسی چیز چاہیدی ہے کہ میں صدقے دل دے نال اس دی بارگاہ دے وچ پیش ہوں۔ اتھوں تک تے میں ربط عرض کیتا چاہ مولانا روم فرماندے نے کہ وہ جڑا گھڑا ہے نا جن دے وچ وہ پانی ہے فرماندے نے وہ گھڑا تے تیرا اپنا آ وجود ہے جسم ہے جڑا تے جڑا اس دے اندر تحفہ ہے جناب فرماندے نے وہ تیرے حواس نے کن نے نک کے قوت
جنہوں حواس خمسہ آکھتے ہیں، ویکھن والی قوت، سنن والی قوت، سنگن والی قوت، سمجھن والا دل، اے تیرے وجود دے وچ او پانی ہے پاک، پانی ہے۔ تو اس دا مقصود صرف اتنا ہے، وہ فرماندے نے کہ ہر شے اس گھڑے دے وچ جیڑا وہ پانی ہے، حواس خمسہ جڑے تیرے یہ ٹوٹنیاں دی طرح نے، فرماندے نے کہ انہاں دی حفاظت کر کے تے وجود والے گھڑے نوں اندے پیش کر چا، ہو سکدا مہربانی دے نال اینوں خرید لوے۔ سمجھے جی گل؟ ہاں بیٹا، بیٹا آرام نال، مہربانی، شکریہ۔ تو فرماندے نے کہ اے تیرے حواس جڑے نے نا، اے اس کھڑے دے وچ جڑے نے نا وہ پانی ہے وجود والے دے وچ، تے ہو سکدا ہے کہ مالک اپنے کرم دے نال اس نو خرید لوے۔ اور اگے پھر اس مضمون نو جناب نے ٹوریا، گل سمجھ چاہ گئے؟ ہاں، میں تانوں حضرت ابو سعید دا ایک رباوی سنا دینا تاکہ طبیعت دا ذوق بحال ہو جاوے۔ وہ فرما دینے شادم بدمے کز آرزویت گزرت، میں اس ساہ دے اتے، اس لمحے دے اتے خوش ہاں جیڑا تیری آرزو دے وچ گزردا ہے۔ بندہ ساہ لیندا ہے نا، اس زندگی دا نا ساہ زندگی ہے نا، تو فرماتے ہیں میں اپنے اس ساہ اس زندگی دے اتے خوش ہاں کہ جس گھڑی مینوں تیری آرزو رہندی ہے۔ خوش دل بحدیثے کہ زے رویت گزرت، تو پھر اس بات دے اتے میں خوش ہونا جیڑی تیرے چہرے دے متعلق ہوندی ہے، تیرے حسن دے متعلق ہوندی ہے، تے میرے کان سندے نے نا، تے اون دے نال مینوں بڑی خوشی تے راحت آندی ہے۔ گل سمجھ لیجئے؟ اچھا، فرما دے نازم بدو چشمے کہ بسویت گزرت، میں اپنیاں انہاں دوواں اکھاں دے اتے فخر کرنا کہ جیڑیاں تیری طرف ویکھدیاں نے، کی کردیاں نے؟ تیری طرف۔ علامہ صاحب فرماتے ہیں کچھ اور ہی نظر آتا ہے کاروبار جہاں، کچھ اور ہی نظر آتا ہے کاروبار جہاں، نگاہ شوق اگر ہو شریک بینائی۔ فرماتے ہیں کہ اگر نگاہ دے نال شوق اور محبت دا امتزاج ہو جاوے نا تو کچھ اور ہی نظر آتا ہے کاروبار جہاں، نگاہ شوق اگر ہو شریک بینائی۔ اکھے تیری ویکھن والی قوت دے نال اگر شوق ڈھل جاوے نا تے پھر کاروبار جہاں دا تینوں ایویں نظر نہ آوے گا، اوندا اکھے ویکھن دا انداز بدل جاوے گا۔ تو فرما دے نازم بدو چشمے کے بسویت گزرت، میں انہاں دوواں اکھاں دے اتے فخر کرنا کہ جڑیاں وہ تینوں ویکھدیاں نے۔ بوسم کفے پائے کہ بقویت گزرت، میں اپنے پیران دوں بوسہ دینا کہ جڑا تیری گلی دے وچوں گزرتے ہیں، جڑے تیری گلی دے وچوں گزرتے ہیں۔ عارف روم فرماندے نے گر خزانہ اشپر درو گوہر بست، گر خزانہ گر خزانہ اشپر درو گوہرست، فرماندے نے کہ اگر بادشاہ دے گرچے بادشاہ دا خزانہ جڑا ہے بے مثل موتیاں دے نال اور جواہر دے نال بھریا ہویا ہے،
اینچ نہیں آبش نہ باشد نادر است فرماتے ہیں کہ اس قسم دا جڑا پانی ہے نا وہ بڑا کامیاب ہے، بڑا کامیاب ہے۔ دیکھو اللہ دی ذات پاک نے انسان دی تخلیق دے اتے فرمایا فرشتیاں دے عرض کرن دے باوجود کہ اے فساد کرے گا انسان، اس اولاد آدم دے چے فساد کرے گا، خون ریزی کریں گے، تو اللہ پاک نے اسی تیری تسبیح و تحلیل کرنے ہاں، ہم وقت تیرے ذکر دے وچ محبت دے وچ رہنے ہاں، کتھے انکار دا تصور بھی کونی، نافرمانی دی گنجائش بھی نہیں، تو اللہ پاک نے فرمایا انی عالم ما لا تعلمون کہ میں جاننا ہوں تے تسی نہیں جانتے۔ علامہ لکھتے ہیں درد دل کے واسطے پیدا کیا انسان کو، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھی کروبیاں۔ فرما دینے کہ فرشتے عبادت دے واسطے کوئی گھٹ نہیں سن، لیکن اللہ پاک نے عاجزی انکساری درد دل جو انسان نو عطا کیتا ہے فرشتیاں نو نہیں ملیا، کیوں؟ اس واسطے کہ انسان افسوس اس چیز دے اتے کردا ہے کہ جس وقت تو کھڑی جاندی ہے نا تو پھر وہ آکھدا بھی وہ مینوں حاصل ہوئے، ان دے نال ایک ٹیس پیدا ہوندی ہے درد، کیونکہ اتھے امتحان کونی، خواہشات نفسانی کوئی نہیں، کسی قسم دی انہاں نوں مجبوری نہیں، سب مجبوریاں دے کولوں وہ پاک نے۔ انسان نوں ہزاراں مجبوریاں نے، کدھرے اس نوں اپنے جسم دی مجبوری ہے، کدھرے اس نوں خواہشات نفسانی دے وچوں بچیاں دی مجبوری ہے، رہن سہن دی مجبوری ہے، وائی جتی ہر شے دے وچ، تو جس وقت پھر وہ انہاں تمام جنجل دے وچوں نکل کے اپنا منہ اپنے مالک کریم دی طرف کرتا ہے نا، تو اس دا جڑا ٹرنا ہے، اس دی جڑی قربانی ہے، اس دا جڑا اللہ دی ذات پاک دے بارگاہ دے وچ ان کی یاد ہے، عاجزی ہے، وہ ساری دی ساری جڑی در در سوز دا سفر ہے، اور اللہ دی ذات پاک اس نو قبول فرماتا ہے، اس نو کی کرتا ہے کہ باوجود مجبور ہون دے اس نے اپنی مجبوری نہیں ویکھی، میرے حکم نو ویکھیا کہ میں کی چاہنا، میں کی چاہنا ہوں، اور فرمایا میں یجیب المضطر اذا دعاہ، کہ او ذات کہ جیڑا مجبور دی پکار دے اتے جواب دیندی کون ہے؟ اللہ پاک نے فرمایا وہ میری ذات ہے۔ اور پھر وہ فرما دینے کہ تیرا مجبور ہونا جڑا ہے تیرے حق نو ثابت کرتا ہے، کہ یقینی طور تے تیری کرم نوازی فرما کے تیری مجبوری نو دور کرے گا، کیونکہ فرمایا میں یجیب المضطر اذا دعاہ، کہ جس وقت کوئی مجبور پکاردا ہے تے مجبور دی پکار دے اتے جو آواز دیندا ہے قبول کردا ہے، اللہ پاک نے فرمایا میری ذات ہے، وہ میری ہی نہیں تا مجبور نو ہر کوئی چھڑ جاندا ہے، مجبور نو ہر کوئی چھڑ جاندا ہے، میرے رب کریم نے فرمایا نہیں چھڑدا تے میری ذات نہیں چھڑتی، بس اور ہر کوئی چھڑ۔ اور پھر وہ فرما دینے کہ دو ہی تیرے بادشاہ اللہ دی ذات پاک ہے یا حضور صلی اللہ علیہ وسلم دی ذات ہیں کہ جیڑے تینوں کسی حالت دے وچ بھی نہیں چھڑ دے۔ جی چیز تاں کودا تنے معصورن محصور ما اندرو آبی ہوا سے شور ما اے خداوند دی خمو
اللہ پاک نے ارشاد فرمائی ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ مولانا روم عرض کرتے ہیں کہ اے خدا میرے اس مٹکے تے اس کوزے نو ان اللہ اشترا دی مہربانی دے نال قبول فرما لے۔ تو فرمایا کہ میں مومن دے مال اور اس دے جان نو خرید لیا ہے جنت دے بدلے دے وچ۔ رمی فرما دے نے کہ ان اللہ اشترا دی جڑی تو مہربانی دے نال ذکر فرمایا ہے نا، اس مہربانی دے نال اس میرے وجود والے گھڑے تے کوزے نو خرید لیا۔ جی کوزہ با 5 لولو کوزائے با پنج حصہ پاک داری آبرا از ہر نجس فرمایا کوزہ با 5 لولو 5 حص۔ مولانا روم جس وقت گفتگو فرما دے نے نا تو اس نو پورا آسان تو آسان تے اس نو بڑی وضاحت دے نال بیان فرما دے نے۔ جناب فرما دے نے کہ جیڑا تیرے وجود والا گھڑا ہے نا ان دیاں 5 ٹوٹیاں نے، اور وہ 5 ٹوٹیاں کی نے؟ فرما دے نے تیرے حواس نے، قوت شامہ، قوت باصرہ، قوت سامعہ، قوت لامسہ، قوت ذائقہ۔ فرما دے نے کہ اس تیرے وجود والے گھڑے دیاں 5 ٹوٹیاں نے، پاکداری آبراز ہر نجس۔ فرما دے نے کہ انہاں 5 نو ہر پلیتی دے کولوں پاک رکھ، ہر پلیتی دے کولوں پاک رکھ۔ اتھوں شروع ہوندا ہے بندے دے اندر جڑا ہجان پیدا ہوندا ہے نا، او اکھاں نو بچانا کدے کولوں؟ پلیت نظر دے کولوں، اور کناں نو بچانا پلیت آواز دے کولوں جن دے نال کن پلیت ہوندے نے بندے دے۔ سنگنا کیڑی شے؟ سنگن دی قوت اللہ دیتی نے جنوں خوشبو آکھدے نے، سمجھے جو نا؟ تو جنہاں نو اللہ دی ذات پاک نے قوت شامیہ سنگن والی قوت عطا فرمائی ہے نا، او یہاں ہوا چلے تو انہوں نے پتہ لگ جاندہ بھی ہوا کدھروں آندی پئی ہے۔ وہ فرما دیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل گئے ہیں کوچے مسان۔ اور دوسری جگہ تھی ہوا بھینی سہانی صبحوں میں ٹھنڈک جگر کی ہے، کلیاں کھلی دل کی ہوا یہ کدھر کی ہے۔ تو فرما دینے کہ وہ ہوائے محبت جس وقت چل دیئے تے دل دی جڑیاں کہ کلیاں نے نہ وہ کھل جاندیاں نے، پھل بن جاندے نے، اور دماغ معطر ہو جاندہ ہے۔ انسان دا کی جاندہ ہے جی میں کسی بندے نے عطر لایا ہوندہ ہے یا اس نے خوشبو لائی ہوندی ہے تو کول بیٹھا ہوئے یا کولوں گزرے تو وہ ہوا دے نال وہ جڑا مس کردہ ہے ہوا، تو ہوا دے وچ بھی اس دی خوشبو آ جاندی ہے۔ یا موسم بہار دے وچ انسان باغ دے کولوں گزرے تے اس باغ جس قسم دا ہوئے اس دی خوشبو جڑی اس ہوا تے بندہ فوراً آکھدا ہے کہ یار باغ دے وچوں نالوں لنگنے پہ موسم بہار آیا ہویا، ویکھو نا کنی خوشبو پہ آندی ہے، کنی خوشبو پہ آندی ہے۔ تو فرما دینے اور مالک کریم نے ارشاد فرمایا، مولانا روم فرما دینے کہ اے جڑیاں 5 ٹوٹیاں تیریاں نے نا قوت، انہاں نو ہر پلیتی دے کولو پاک رکھ، زبان نو بھی پاک رکھ، نک نو بھی پاک رکھ، کناں نو بھی پاک رکھ، اکھاں نو بھی پاک رکھ، اور ہتھاں نو بھی پاک رکھ ظلم دے کولو۔ کس دے کولوں؟ ظلم دے کولوں۔ اگر ظلم کریں گا انہاں ہتھاں تے قوت دے نال تے ہاتھ تیرے پلیت ہو جان گے، اور ہر پلیتی جڑی ہے وہ دل دے اتے سیاہی لیاندی ہے۔ کی لیاندی ہے؟ سیاہی۔
اگر انہاں تو پاک رکھنا چاہنا ہے اور دل دا نور سرایت کرنا چاہنا ہے تو فرما دینے کہ ان دی حفاظت کر. دیکھو اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا یحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب الرحیم. مالک کریم نے ارشاد فرمایا کہ اے ایمان والو ڈردے رہا کرو بکثرت بدگمانیاں دے کولوں. یہ بہت بڑی بیماری ہے جڑے انسان دے اخلاق نو، انسان دی سوچ نو، انسان دی فکر نو، ہر شے نو یہ چیز جڑی ہے وہ خراب کر دیندی ہے. تو فرمایا کہ اے ایمان والو دور رہا کرو بکثرت بدگمانیاں دے کولوں. اور یہ بیماری اتنی ہے کہ میں کہ ایک آدمی اگر مالدار ہے نا کہ اللہ دی ذات پاک نے اس نو اپنے فضل دے نال رزق عام دیتا ہے، اس نو اللہ پاک نے اپنی نعمتاں دے نال نوازیا ہے، تو وہ شکر کرن دی بجائے اگر ان دے کوئی کمی آ جاوے تو وہ اس نہیں سوچدا بھی مینوں یہ سوچنا چاہیے بھی اللہ پاک دا جڑا فضل سی میرے ان دے جڑی کمی آئی ہے میرے چ تک کمی کوئی نہیں آ گئی بھی میں نے شکرہ تا نہیں ہو گیا. یا جڑا کاروبار میں کرنا وا پیا اندے چ میں خیانت تے بد دیانتی تا نہیں کیتی، ملاوٹ تا نہیں میں کیتی. یہ ساریاں چیزاں نو سوچن دی بجائے وہ ہمیشہ آکھدا ہے کہ فلانے بندے نے میرے تے کوئی جادو کیتا ہے، ٹونا کیتا ہے، ہما وقت بغیر کسی تحقیق ان دے مگر لگ جاتا. اور وہ بدگمانیاں دا سلسلہ ایویں نہیں، وہ پھر جس وقت چالو ہوندا ہے تو وہ ایویں کہ وہ ہر کسے تے انہوں بدگمانی ہوندی ہے بھی آ بھی میرا دشمن ہے، آ بھی میرا دشمن ہے، آ بھی میرا دشمن ہے، آ بھی میرا دشمن ہے. وہ سوچ دیاں اس سے گل چ رہندا. مولانا روم نے فرمایا کہ ایک یہ جڑا تیرے اندر ہر شے تیری کردا ہے وہ تیرا اپنا نفس تے تیری سوچ ہے، ہور تیرا دشمن کوئی نہیں، تو آپ ہی اپنا دشمن ہے، کسی اور دے بنا تو آپ ہی اپنا. تو میرے مالک کریم نے فرمایا کہ اے ایمان والو کثرت بدگمانیاں دے کولوں بکثرت بدگمانیاں دے کولوں دور رہا کرو. فرمایا کہ بعض بدگمانیاں جڑیاں نے گناہ ہوندے ہیں. کی ہوندے نے؟ گناہ ہوندے نے کہ ایک انسان دے وچ وہ چیز پائی نہیں جاندی اور تو آنا ہے کہ ان دے وچ یہ چیز پائی جاندی ہے. تو اللہ پاک نے فرمایا کسی انسان دے وچ تہمت لانی جڑی ان دے چیز نہیں پائی جاندی وہ کی ہے؟ بدگمانیاں بعض کی ہوندیاں نے گناہ ہوندیاں نے. ولا تجسسوا فرمایا جاسوسی نہ کیتا کرو. کی نہ کیتا کرو؟ کیونکہ حواس خمسہ دے اعتبار دے نال مجلس ہے، اس اعتبار دے نال تسی اس دے اتے غور کرنا ہے. قرآن پاک دی آیت نے سب دی نشاندہی کیتی. اللہ پاک نے فرمایا کہ جاسوسی نہ کیتا کرو. ایک آدمی لگا جاندہ ہے اور تسی ان سے درپائے ہو جاندے جے کہ فلانے گناہ کرنے واسطے جاندہ پیا ہے، مگر ٹر پیا ادھر ٹر پیا ادھر ٹر پیا اور کارے فضول. اگر تینوں اس نو پتہ لگ بھی گیا ہے بھی وہ فلانے گناہ دے ارتکاب تے تینوں اندر جو حاصل کی ہوئے گا اے دس کہ کوئی شے حاصل ہو سکتی؟ پھر وہ جو کچھ تو ویکھیا ہے یا کیتا ہے پھر انہوں بار بار تو کدی کسی کو بیان کرے گا کدی کسی کو بیان کرے گا. وہ غیبت دے وچ آ جائے گا، گلے دے وچ آ جائے گا. تیرا ٹرنا بھی، تیرا ویکھنا بھی، تیرا چلنا بھی سارے دا سارا ان دا تے جڑا کچھ نقصان ہونا ہی ہونا ہے. تیرا اپنا نقصان کنا ہو گیا ہے. ولا تجسسوا جاسوسی نہ کیتا کرو. اور فرمایا ولا یغتب بعضکم بعضا اور ایک دوسرے دی غیبت نہ کیتا کرو جنوں گلا آکھدے نے. اور یہ اتنی بڑی بیماری ہے، اتنی بڑی بیماری ہے کہ اس تے کولوں محفوظ انسان دا رہنا بڑا مشکل ہے. ویسے بندہ آکھدا ہے لیکن غیبت کرتا ضرور ہے، کسی نہ کسی طریقے دے نال ہو جاندی ہے اور اس دے اثرات انسان دے دل دے اتے مرتب ہوندے نے. لیکن اس دل دے اتے جنوں اللہ دی ذات پاک نے ذکر نصیب فرمایا ہے وہ یہ سمجھدا ہے کہ میرے دل دی نورانیت جڑی ہے نا وہ سیاہی چ بدلن لگ پئی ہے. تو اللہ پاک نے فرمایا
کہ غیبت نہ کیتا کرو۔ فرمایا آ یحب احدکم من یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، کیا تسی پسند کردے جے کہ کوئی شخص اپنے مردہ بھائی دا گوشت کھاوے، تسی اس نوں مکروہ سمجھدے جے کہ بندہ آپ دے بھرا نوں جڑا مویا پیا انہوں چکاں نال وڈن کھا لاوے، بھی تیرے کول تو موجود کوئی نہیں ہے تے تو اس تو گلا پیا کرنا ہے اس دا۔ اللہ پاک نے مثال دے کے آکھیا کہ غیبت اور گلا اے وے کہ اپنے مردہ بھرا دا گوشت کھانا ہے، انہوں چک وڈنے ہیں۔ فکرے تو واتقوا اللہ، اللہ دے کولوں ڈردے رہا کرو، ان اللہ تواب الرحیم، بے شک اللہ تعالیٰ بہت توبہ قبول کرنے والا، ہمیشہ رحم فرمان والا ہے۔ جناب مولانا روم فرما دینے کوزا با 5 لو 5 حص کہ تیرے وجود والے کھڑے دے 5 ٹوٹیاں ہیں، ہوا سے 5 ہیں، پاک داری آبراز ہر نجس تے کولوں پلیتی دے کولوں اس نو پاک کر لے، کی کر لے تو پاک کر لے جی۔ تاشوت زی تاشوت زی کوزا منفذ سوئے باہر، جناب فرما دیں جس وقت تیرے سوچ اور فکر دے اندر یہ تبدیلی آوے گی اور تیرے حواس دے اندر جس وقت نور پھیلے گا تو فرما دینے کہ تیرا رستہ متعین ہو جاوے گا کہ تو کدھر نو پہ جانا ہے۔ فرما دینے کہ تو سمندر دی طرف پہ جانا ہے۔ کس دی طرف پہ جانا ہے؟ سمندر، وحدت دے سمندر دی طرف تو جانا پیا ہے، سمجھ دے پہ جانا تو تاب گیرت کوزا من خوے بار۔ پھر فرما دینے کہ جڑا تیرا گھڑا ہے نا، جس وقت اس دا رستہ آکھے اس سمندر دی طرف ہو گیا نا تو فرما دینے کہ ان دا تعلق اس دے نال پیدا ہو گیا نا تو وہ پانی سمندر والے دے وچوں نکلتا رہے گا تو کدی بھی گھٹدا نہیں گھٹدا۔ اور اسی اس تو یہ جاننے ہیں کہ جس وقت اللہ دی ذات پاک دی محبت اور فضل کسی انسان دے دل دے اتے ہوندی ہے تو ان دی ہر ادا بدل جاندی ہے، ان دا ٹرن بدلدا، ان دی گفتار بدلدی ہے، ان دی سوچ بدلدی ہے، ان دا فکر بدلدا، ان دا ورتارا تے اخلاق بدل جاندا ہے۔ ہر کسی دے نال اپنے گھر وچ بھی اپنے باہر بھی ہر کسی دے نال اس دی محبت جلوہ گر ہو جاندی جی۔ چوہدیاں پاک بینت باشدش شاہ مشتری۔ جناب فرما دے نے کہ جس وقت صراط مستقیم دے اتے جڑے قدم تو اللہ دی ذات پاک دی محبت دے راہ دے وچ کہ ٹرنا پیا ہے نا، یہ رستہ جس وقت اختیار تو کریں گا تو مالک کریم کہ تیری فضل تے کرم دے نال تینوں خرید لوے گا۔ کی کر لوے گا؟ خرید لوے گا۔ یہ تگو دو جہان ہے نا، یہ عالم اسباب ہے کہ یہ عالم حضور غوث پاک فرمانے نے کہ عمل دی راہ دے وچ تقدیر نو بہانہ نہ بنایا کر۔ گل سنی جے کہ کوئی نہیں؟
جناب فرماتے نے کہ تقدیر نو عمل دے وچ بہانا بھی جی اللہ نے منظور ہویا تو میں مڑ نیکی کر ہی لواں نا، جڑے دوجے سارے تو کام کرنا پیا ہے وہ کندے نال پہ کرنا، وہ تو آپ دی مرضی نال کیتی جانا ہے۔ مولانا روم فرماتے نے کہ جندے تے تیرا آپ دا دل ہوئے اس لیے تو با اختیار بن جانا ہے، تے جس لیے حکم منن دا ویلا ہوئے اس لیے تو مجبور بن جانا ہے، میں مجبور ہوں بڑا۔ گل سمجھی جی کہ کوئی نہیں؟ ابھی ٹکر کھانا ہوئے تو اندے بھی ٹائم ہے، سستی کوئی نہیں، کاروبار تے جان لے بھی سستی کوئی نہیں، اور اسی طرح دے کام جڑے نے انہاں تے سستی کوئی نہیں۔ جس وقت اذان سنی تے جس وقت نماز دا وقت آیا اس ویلے بزرگ بن گیا بھی میں تو زمین تے زمان دے وچ رہنا، عرش دے وچ چڑھنا نہ دے۔ جہاں فرماتے نے حضور فرماتے نے عمل دے واسطے تقدیر نو نہ بہانہ بنایا کر۔ یہ دنیا جڑی اللہ پاک نے پیدا کیتی یہ اپنی عبادت دے واسطے پیدا کیتی، تو سارا کچھ کرنا ہے، اللہ دی ذات پاک دی بارگاہ سجدہ ریز نہیں ہوندا، سب کچھ تو سوچنا ہے، لیکن جو حکم دیتا گیا وہ تو نہیں کرتا، اس واسطے تو مجبور ہونا ہے۔ جناب فرماتے ہیں خواہشات نفسانی دا غلام نہ بن، اللہ دی ذات پاک دے حکم نو منن والا بن جا۔ جی لولو ہائے بربند پرداری زخم لولہا دارش زخم گفت دون ہوا اب سارخم ذات پاک نے قرآن پاک فرمایا کہ اپنی نظراں نو جھکا لو، مرداں نو بھی اور عورتاں نو بھی حکم دیتا گیا کہ اپنی نظراں نو طہارت تے پاکیزگی کرو اور اپنی نظراں نو جھکا لو، تسی خواہشات نو بھی چھڈ دیو، جو حکم دیتا گیا ہے اس کے مطابق وہ تسی اللہ دی ذات پاک نے اس کا سارا نظام قائم کیتا ہے، ہر شے اللہ دی ذات پاک نے اور آقا صلی اللہ علیہ وسلم دی پاک سنت اور رسول دا اسوہ جڑا ہے، اسوہ حسنہ جو ہے وہ انسان دے واسطے زندگی دے واسطے بہترین نمونہ قرار دیتا ہے، تاجر واسطے بھی، زمیندار واسطے بھی، بے شراء کرن واسطے بھی، ازواجی زندگی گزارن واسطے بھی، اولاد دے نال تعلقات دے متعلق ہر شے دے اتے حضور صلی اللہ علیہ وسلم دی پاک سنت اور کردار جڑا ہے وہ مشعل راہ ہے، وہ ساڈے واسطے ایک نور ہے جس نور دے سائے دے وچ مومن زندگی بسر کرتا ہے۔ جی ریش آنمی دانشت کانجا برگزر آنمی جناب فرما دینے کہ جس وقت اللہ دی ذات پاک دیاں ہزاراں نعمتاں جس وقت جنہاں نو گنیا نہیں جا سکتا تینوں عطا فرماندا ہے، تو پھر جس انسان نو اللہ پاک نے اپنے ذکر تے عبادت واسطے قبول کر لیا کہ اللہ پاک نے اس نو ذکر نصیب کیتا ہے، عبادت نصیب کیتی ہے،
اپنے راہ دے وچ چلنا نصیب کیتا ہے، خرچ کرنا نصیب کیتا ہے۔ مولانا رومی فرمادن آن امی دانست کانجا برگزر ہس جاری دجلا ہم چوں شکر۔ اس دے دل دے اندر ایک توام پیدا ہوندا ہے کہ ذرا جی بھی کوئی آزمائش آوے تو وہ فوراً آکھدا ہے کہ میں تو آ بھی کیتا ہے، میں تو آ بھی کیتا ہے، میں تو آ بھی کیتا ہے، میں نماز بھی پڑھنا، میں زکوٰۃ بھی دینا، میں روزے بھی رکھنا، میں حج بھی کیتا ہے سارا، تے میں انفاق فی اللہ سارا کچھ بھی میں وہ یہ سمجھدا ہے کہ جہاں کچھ میں کرنا پیا مینوں ٹکر تے نعمتاں اس واسطے ملدیاں پیاں نے، سمجھ گئے؟ عبادت بھی کیتی۔ مولانا روم نے اس تے بڑی گفتگو فرمائی ہے۔ جناب فرماندے نے کہ کئی تاں اللہ پاک دے کولوں ڈر واسطے کہ بھجے جاندے نے بھی جی میں نہ جھکیا تے وہ مینوں ڈر ہے کہ ہر شے کھو لائے گا، وہ بھی ڈردے پے نے، یہ نہیں کہ وہ برا کام، ڈردے پے نے تے وہ کہ خواہشات نفسانی دے ڈر دے۔ کئی کہ بھجے جاندے نے وہ اللہ دی محبت وچ بھجے جاندے نے، شوق وچ بھجے جاندے نے، جنہاں کول کچھ بھی نہیں، وہ آندے نے کچھ پاس نہیں میرے جو پیش کروں میں تیرے، ایک ٹوٹا ہوا دل ہے گوشہ تنہائی ہے، گوشہ تو انہاں کول کائنات دی کوئی چیز بھی نہیں، لیکن کچھ نہ ہون دے باوجود سب کچھ انہاں دے کول ہوندا ہے، تو وہ بھی ہیں۔ تو فرما دے نے کہ بھجے سارے ہی جاندے نے، پر بھجن وچ بڑا فرق ہے، کئی ڈر تو بھجے جاندے نے، کئی عشق نال بھجے جاندے نے۔ مولانا روح فرما دے نے کہ تیرے دل دے چے آندی ہے بھی میں کھورے کی لے کے پیا جانا وا۔ رومی فرما دے نے کہ اتھے تو سمندر وہندا پیا ہے کہ تو پانی دا گھڑا لے کے پیا جانا ہے، جتھے سمندر وگدا پیا ہوئے پانی دے گھڑے دی اتھے کی کیا کمی کوئی ہے ہوندی کوئی؟ تو ماض اس دا فضل ہے کہ اس نے تیری سر نو اپنی پیشانی دے چے اپنے سجدے دے واسطے قبول کر لیا۔ جی روبرو سلطان جناب فرما دے نے جا کہ بادشاہ دے کول تے کاروبار ویخ اور اس دے حسن نو ویخ کہ تھلے نہراں پیاں وہندیاں نے۔ قرآن پاک کے جگہ جگہ تے جنت دے متعلق پہ آندا ہے، اللہ پاک نے فرمایا اتھے ہر شے دیاں نہراں وہندیاں پیاں نے۔ یہ ذکر کرن تو بعد سارا کچھ مولانا روم ایک دعا کرن لگے نے اور اس نو غور دے نال کرنا دے نال سنو بھی اور اللہ پاک دی بارگاہ دے وچ عرض بھی کرو کہ خدا پاک اپنے فضل دے نال اس نو عطا بھی کرے چا۔ جی اینچ نہیں حساب کترائے باشتی درا بہرے صفا اینچنی حساب ادراکات ماں اس طرح دیاں ساڈیاں معلومات اور احساسات اس صاف سمندر دے وچ ایک قطرہ ہے۔ فرماندے نے تیرے حواس، تیری سمجھ، تیرا ادراک، تیری سوچ اور تیرا فکر یہ سارا اللہ دی ذات پاک دے رحمت دے سمندر دے ایک قطرے دی حیثیت رکھ دے نے۔ فرماندے نے پھر کی کر جی بعض جوا بعض بیوا بعض یاب، بعض
از کے از من دہو ام الکتاب فرماندے نے بعض جو بعض بیواں بعض یاب اکھے طلب کر مشاہدہ کر اکھے اکھاں دے نال ویکھ تے حاصل کر از کے کندے کولوں از من اندہو ام الکتاب اکھے جیڑا ام الکتاب دا مالک ہے کہ ان دے کولے سارا کچھ تینوں ملنا ہے کی تو ملنا ہے ہمارے مالک کریم نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یمحو اللہ ما یشاء و یثبت و عندہ ام الکتاب مٹاندا ہے اللہ تعالیٰ جو چاہتا ہے اور باقی رکھدا جو چاہتا ہے وَعِنْدَهُ أُمُّ الْكِتَابِ اور اسے دے کول ہے اصلی کتاب اسے دے کول کی ہے اصلی مولانا روم فرماندے نے ہر لحظہ کہ ام الکتاب دے مالک دے دربار دے سامنے کھڑا رہا کر سوال اللہ دی ذات پاک سارے دل نو اپنی محبت و الفت نصیب فرماوے